السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم اللهم انفعني بما علمتني وعلمني ما ينفعني وزدني علما رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما اللهم طهر قلوبنا من النفاق وأعمالنا من الرياء وألسنتنا من الكذب وأعيننا من الخيانة إنك تعلم خائنة الأعين وما تخفي الصدور أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الصلاة كانت على المؤمنين كتابا موقوتا
وقال اللہ تبارک و تعالی فی مقام آخر ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاة ومما رزقناہم ينفقون وقال النبی صلی اللہ تعالی علیہ وسلم الصلاة عماد الدین ہم کو اداس کر کے مہمان جا رہا ہے آنے کا کر کے وعدہ رمضان جا رہا ہے رحمت کا یہ سمندر یہ برکتوں کا دریا رحمت کا یہ سمندر یہ برکتوں کا دریا خوشیاں ہزار دے کر ذیشان جا رہا ہے آنے کا کر کے وعدہ رمضان جا رہا ہے راتوں کو اٹھ کے رونا اشکوں سے پاپ دھونا راتوں کو اٹھ کے رونا اشکوں سے پاپ دھونا توبہ کا دیکھ تحفہ فوزان جا رہا ہے آنے کا کر کے وعدہ رمضان جا رہا ہے ہم کو اداس کر کے مہمان جا رہا ہے ہر قسم دی حمد و ثنا اللہ رب العالمین دی ذات واسطے جڑا اللہ پوری کائنات دا خالق مالک رازق داتا گنج بخش غوث اعظم غوث پاک دستگیر ہے درود و سلام امام الانبیاء امام الرسل امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ میرے اور تساں دے دل دی بہار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ و بالا واسطے میرے محترم بھائیوں بزرگوں ساتھیوں نوجوانوں سننے والی معززات مکرمات محترمات پردہ نشین مو بہنوں خداوند باری تعالیٰ دا نہایت ہی فضل و کرم ہے کہ جس خالق اور مالک دی توفیق خاص نل اسیو دے کر دے اندر جمع ہوئے ہیں دعا کرو اللہ تعالیٰ ساڑھا سارے اندہ او دے کر دے اندر مل کر کے بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے رمضان المبارک دا آج خطبہ جمعۃ الوداع اور رمضان المبارک دا دن میں اج الوداعی چند گھڑیاں چند لمحات رمضان المبارک دے باقی رہ گئے ہیں دعا کرو اللہ تعالیٰ ساڑھے سارے تے راضی ہو جائے اور ان 30 دنوں دے اندر 30 راتاں دے اندر قرآن پڑھ دے رہے تراویح پڑھ دے رہے قیام کر دے رہے روزے رکھ دے رہے نماز پڑھ دے رہے
صدقہ و خیرات کر دے رہے، دعا کرو اللہ اس سارے اعمال نو اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے، اور جڑیاں چند گھڑیاں رمضان دیاں باقی نے، اللہ انہاں دے فوائد و ثمرات سمیٹن دی توفیق عطا فرمائے۔ یاد رکھنا اسلام دا مزاج مستقل مزاجی والا مزاج، اسلام دا مزاج اے نہیں کہ بندہ ایک مہینہ تے تہجد بھی پڑھدا رہے تے ایک مہینے تو بعد فرض نماز بھی نہ پڑھے۔ اسلام دا اے مزاج، اچھی بولو، اسلام دا اے مزاج، اسلام دا اے مزاج نہیں۔ اسلام دا مزاج اے نہیں کہ بندہ ایک مہینہ تسلسل دے نال قرآن پڑھدا رہے اور ایک مہینے تو بعد بندہ قرآن وال ویکھے بھی نہ۔ ایک پورا مہینہ اللہ دے گھر نو آباد کیتا تے عید دا موقع آیا اللہ دے گھر ویران کر دیتے۔ ایک مہینہ صدقہ و خیرات کر دے رہے، ایک مہینہ گزر جان تو بعد یتیماں نو، مسکیناں نو، ماڑیاں نو، کمزوراں نو بھول گئے۔ ایک مہینہ راتاں نو اٹھ اٹھ کے اللہ دے سامنے روندے رہے، جیڑے گناہاں دی معافی منگی اوہی گناہ عید دا چن چڑھیا تے پھر شروع کر دیتے۔ مسلمانوں اسلام دا مزاج اے نہیں۔ آج دے خطبہ جمعۃ المبارک دی اندر ایک پوائنٹ نوٹ کرو کہ ساری زندگی نے کیا کرنیاں نے، ساری زندگی گناہاں تو بچنا ہے، ساری زندگی فرض نماز پڑھنی ہے، ساری زندگی اللہ دے سامنے گڑ گڑانا ہے، ساری زندگی قرآن نال پیار پانا ہے، ساری زندگی یتیماں نال، مسکیناں نال، ماڑیاں نال، کمزوراں نال محبت دے پیار کرنا ہے۔ رب کعبہ دی قسمیں ساری زندگی اسی رمضان دی طرح بنا لمانگے، آخرت دی اندر اللہ عید تو میں زیادہ خوشیاں عطا کر دے گا، لیکن زندگی رمضان دی طرح بنائیے۔ پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا احب الاعمال الاللہ ادومها وان کلا، فرمایا کائنات دے لوگوں اللہ رب العالمین نو عمل او پسند ہے جیڑا مستقل مزاجی نال کیتا جائے چاہے تھوڑا کیتا جائے۔ اے بہت بڑا المیہ ہے، میں اے بات درد نال کر رہے ہیں، اللہ دی قسم پورا رمضان محنت کرنے ہیں، کوشش کرنے ہیں، دن رات ایک کرنے ہیں، جدوں عید دا چند نظر ہوندہ ہے سارا کچھ برباد کر جانے ہیں، سارا کچھ ہی چھڑ جانے ہیں، حتیٰ کہ فرض نماز چھڑ جانے ہیں۔ نا مسلمانوں انج نہ کریے، اے اپنے آپ نہ زیادتی نہ کریے، اے اپنے آپ نہ ظلم نہ کریے، بلکہ رمضان مبارک آج ختم ہو جائے گا، عید دا چاند نظر آ جائے گا، منو تے تینو چاہی دے جس طرح رمضان دے اندر قرآن پڑھ دے سا، قرآن نال پکی یاری لائیے، جس طرح رمضان دے اندر خرچ کر دے سا، مستقل خرچ کرنا شروع کر دئیے، جس طرح رمضان دے اندر مسجد جل پیار کر دے سا، مستقل محبت پیار کرنا شروع کر دئیے، جس طرح رمضان دے اندر روزے رکھنے سا ایسے طرح نفلی روزے رکھنا شروع کر دئیے۔ مسلمانوں اپنی زندگی نو رمضان دی طرح بناؤ تے صحیح، اینا اعمال دے اندر مستقل مزاجی لیاؤ تے صحیح، اللہ دی قسمیں اللہ زندگی دے اندر سکون پیدا کر دے، اے پریشانیاں تے دکھ تے تکلیفاں اللہ دور کر دے گا۔
بندے دے دل دے اندر یقین ہوندا ہے کوئی گل نہیں میں میرا اللہ دے نال تے تعلق مضبوط ہے میں اپنے اس رب کو جویں کہاں گا میرا اللہ کر دے گا میرا اللہ میری بات موڑے گا نہیں میں اپنا مسئلہ اپنے رب دے سامنے رکھاں گا میرا اللہ میرا مسئلہ حل کر دے گا کیوں میرا ہر وقت اپنے رب نال تعلق موجود ہے میں روزانہ تہجد پڑھن والا میں صبح شام تے اذکار کرن والا میں قرآن پڑھن والا میں ماڑیاں دا خیال کرن والا میں 5 وقت دی نماز ادا کرن والا آئیے اج عہد کیجئے انشاءاللہ اس سارے عمل پورا سال جاری رہن پورا سال جاری رہن گے انشاءاللہ اللہ تعالیٰ توفیق عطا فرمائے آئیے توجہ کیجئے غور کیجئے ان عملان دے اندر ایک بڑا قیمتی عمل بڑا اہم عمل مال تے زکاة فرض ہے مال تے حج فرض ہے بیمار نہیں تے روزہ فرض ہے یاد رکھنا اس سارے اسلام دے فرائض نے لیکن نماز دا فریضہ ایسا فریضہ ہے اللہ نے کسی بھی حالت دے اندر نماز تو چھٹی نہیں دیتی کسی بھی حالت دے اندر نماز تو چھٹی نہیں اے بندہ اللہ چاندے نے میرا بندہ میرے سامنے جھک دے ہی رہے میرا تے میرے بندے دا رابطہ ختم نہ ہو اللہ پسند نہیں کر دے کہ میرا بندہ میرے تو دور ہوئے مسلمانوں آؤ آج ارادہ کریے کہ انشاءاللہ کدی بھی اپنی زندگی دے اندر نماز نہیں چھڑا اپنی اولاد کو نماز نہیں چھڑا دیاں گے یاد رکھیا جے اے اتنا قیمتی تحفہ ہے کہ میرے اللہ نے اپنے نبی نو آسمانہ تے بلا کے تحفہ دیتا ہے اور پہلے 50 دیتیاں اللہ فرماندے نے سونیا میرے نبی اللہ کو جاندے رہے تخفیف کرواندے رہے اللہ فرماندے نے سونیا تو اڈی امت پڑے گی 5 تے میں اللہ 50 درجہ عطا کرا اے نماز دا اتنا اہم فریضہ ہے مسلمانوں میرے نبی نے اللہ تعالیٰ نے سب تو پہلا کل قیامت والے دن حساب نماز دا کرنا ہے اور سب تو پہلا فریضہ اسلام دا نماز ہے تے میرے نبی دنیا تو جاندیاں جاندیاں بھی اپنی امت میں کیوں ہی پیغام دے کے گئے نے الصلاۃ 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 لوگوں نماز دا خیال کریا جے نماز دا خیال کریا جے نماز دا خیال کریا جے اللہ رب العالمین کو دعا کرنا مالکا ایڈے تیرے سونے گھر بنے اللہ انہوں قیامت دیاں کنداں تک آباد فرما اے ٹائل تے پتھر تے نال آباد بھی ہوندے انسانہ دے نال آباد ہوندے اللہ دی قسم ایک ہیرا ہوندے نا ہیرا او ہیرا بے وقت ہے جنی دیر تک او ہیرا انسان پائے گا نہیں او ہیرے دی کوئی قیمت نہیں او ہیرا خوبصورت نہیں لگے گا اے مسجدہ بڑیاں خوبصورت نے لیکن جدو اللہ دے بندے آکے اللہ دے گھر دے اندر جھک دینے اے ہور خوبصورت ہو جاندی ہیں انہاں دی خوبصورتی دے اندر اضافہ ہو جاندہ ہے مالکا سانو اپنے گھران دی خوبصورتی دے اندر اضافہ کرنے والا بنا اے توجہ کرنا غور کرنا ذرا میری دعا ہے میں جو کچھ بیان کرا اللہ میرے سمیت سانو سارے ان دیتے عمل کرن کی توفیق عطا فرمائے رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر علیہ السلام نماز نل پیار کرنے والے رمضان دے اندر غیر رمضان دے اندر میرے نبی اللہ رب العالمین دا فرض کردہ فریضہ ان نماز اے دنال محبت کرنے والے میرے پیغمبر دکھ دے اندر میرے نبی مصیبت دے اندر میرے نبی ازمائش دے اندر میرے نبی پریشانی دے اندر آقا فرماندے نے یا بلالو اقیمی الصلاۃ ارحنا بہا اے بلال اذان پڑھو نا اے بلال نماز پڑھئے اللہ اکبر اللہ جان دیو نا کون بلال میرے پیغمبر دا مرید بلال تپ دے انگاریاں تے لیٹن والا بلال حبشے تو آن والا بلال میرے
پیغمبر دی خاطر تب دے انگاریاں تے لٹن والا بلال احد احد دا کلمہ پڑھن والا بلال بلال بھی مرید ہویا سونے جگاں دے پیر دا بلال بھی مرید ہویا سونے جگاں دے پیر دا چھٹیا نکل ماں ہویا ظلم اخیر دا چھٹیا نکل ماں ہویا ظلم اخیر دا بلتے کولیا تے خود نو لٹا لیا سنا پیر عظامت نی بنا لیا سنا پیر عظامت نی بنا لیا میرے پیغمبر فرماتے ہیں میرا سونا بلال لبیک و سعدیک یا رسول اللہ آقا فرماتے ہیں بلال اذان پڑھو نا تے نماز پڑھ کے اپنے جسم نو سکون پہنچا لئیے نشہرہ سانسی والیو اگلی گل سننا ذراؤ میرے پیغمبر فرماتے ہیں جو الات قرۃ عینی فی الصلاۃ کائنات دے لوگو میریاں اکھاں دی ٹھنڈک نماز اندر میرے دل دا سکون نماز اندر میرے جسم دا قرار نماز اندر میریاں پریشانیاں دا مداوا نماز اندر میریاں مصیبتاں دا حل نماز اندر میریاں پریشانیاں دا حل نماز اندر اللہ اکبر اللہ تائیں تے اللہ کہہ رہے نے وَأَقِیمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّکَاةَ وَارْکَعُوا مَعَ الرَّاکِعِینَ فرمایا کائنات دے لوگوں نماز قائم کریا کرو زکات ادا کریا کرو رکوع کریا کرو رکوع کرن والیاں دے نال ادا مطلب اے نماز جماعت نال پڑھیا کرو مسجد دے اندر آ کے پڑھیا کرو میرے محترم بھائیو اللہ تعالیٰ نے فرض نماز گھر دے اندر پڑھن دی اجازت کوئی نہیں دیتی اللہ اکبر میرے پیغمبر نے بھی اجازت نہیں دیتی میرے نبی دا نبی نہ صحابی چلدا آیا آکر زن کردہ سونیا میرا کر مسجد تو کافی دور ہے میرے کر دے رستے دے اندر چاڑیاں آندیاں نے میرے کر دے رستے دے اندر اے درخت آندے نے سونے نبی جی منو نظر نہیں آندہ اس واسطے ہندیرہ بھی ہندہ ہے تے منو پکڑ کے لے کے آن والا بھی کوئی نہیں اللہ دے نبی اگر اجازت دیو نا تے میں فرض نماز اپنے کر دے اندر ہی پڑھ لیا کراؤ میرے پیغمبر نے پہلے اجازت دے دیتی ہے نبی پاک دا صحابی اٹھ کے واپس چلا ہے آقا فرماتے نے گل سنی نا میری عرضاں کردہ جی سونیا کی کہنا چاندے ہو میرے پیغمبر نے فرمایا کیا اذان دی آواز تیرے کنہ دے اندر پیندی ہے عرضاں کردے نے سونیا اذان دی آواز تے میرے کنہ دے اندر پیندی ہے میرے پیغمبر نے فرمایا جے اذان دی آواز تیرے کنہ دے اندر پیندی ہے پھر تینو فرض نماز بھی اللہ دے کر دے اندر آکے پڑھنی پے اگر نبی نے صحابی نو کر دے اندر نماز پڑھن دی اجازت نہیں تے منو تے تینو کیویں میں اس واسطے وَارْکَعُوا مَعَ الرَّاکِعِینَ اللہ فرماتے نے میرے بندیو رکوع کریا کرو رکوع کرن والیاں دے نال اللہ دے قرآن دا دوسرا مقام ہے فرمایا وَأَقِیمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّکَاةَ وَمَا تُقَدِّمُوا لِأَنفُسِكُم مِّن خَيْرٍ تَجِدُوهُ عِندَ اللَّهِ إِنَّ اللَّهَ بِمَا تَعْمَلُونَ بَصِيرٌ ایتھے بھی اللہ کہہ رہے ہیں میرے بندے ہو نماز پڑھیا کرو اگے اللہ دا قرآن تیسرا مقام ہے فرمایا إِنَّ الصَّلَاةَ كَانَتْ عَلَى الْمُؤْمِنِينَ کتابا موقوتا
فرمایا کائنات دے لوگو اے اللہ نے وقت مقررہ دے اتے تواڈے اتے نماز فرض کر دیتی ہے کانت علی المؤمنین کتاب موقوتا اے نماز وقت دے اتے ادا کرنی ہے اس نماز دا وقت دا آگا پیچھا نہ کریا کرو اگے اللہ فرما رہے نے اللہ دے قرآن دے گور مقام ہے فرمایا الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاۃ ومما رزقناہم ينفقون فرمایا کائنات دے لوگوں اللہ دے مومن بندے کیڑے نے جڑے غیب تے ایمان لے اوندے نے فرمایا وَيُقِيمُونَ الصَّلَاةَ تے اللہ دے مومن بندے نماز قائم کردے نے اور اللہ فرماندے نے وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ اللہ دے مومن بندے جو اللہ نے انہاں نو عطا کیتا ہے او دے اندروں خرچ کردے نے اللہ اکبر اللہ دے قرآن دے ایک اور مقام ہے اللہ فرماتے نے وَأَقَامَ الصَّلَاةَ وَآتَ الزَّكَاةَ وَالْمُوفُونَ بِعَهْدِهِمْ إِذَا عَاهَدُوا وَالصَّابِرِينَ فِي الْبَأْسَاءِ وَالضَّرَّاءِ وَحِينَ الْبَأْسِ أُولَئِكَ الَّذِينَ صَدَقُوا وَأُولَئِكَ هُمُ الْمُتَّقُونَ فرمایا سنو کائنات دے لوگو نماز قائم کرن والے زکاة ادا کرن والے اپنے وعدیاں نو پورا کرن والے تکلیفاں دے وقت دکھاں دے وقت مصیبتاں دے وقت پریشانیاں دے وقت صبر کرن والے فرمایا اولئک الذین صدقوا اے ہوئی لوگ سچے نے واولئک هم المتقون اے ہوئی لوگ متقین نے اے ہوئی لوگ پرہیزگار نے اللہ اکبر اللہ دے قرآن دے ایک اور مقام ہے مسلمانوں آؤ نہ قرآن پڑھئے اللہ دا قرآن نماز پڑھن دا حکم دیندہ ہے اللہ دا قرآن نماز دیاں فضیلتاں بیان کردہ ہے اللہ دا قرآن نماز دیاں اہمیتاں بیان کردہ ہے فرمایا حافظو علی الصلوات والصلاة الوسطی وقوموا اللہ قانتین فرمایا کائنات دے لوگو نمازاں دی حفاظت کریا کرو خصوصی طور تے درمیانی نماز دی حفاظت کریا کرو درمیانی نماز تو مراد عصر دی نماز ہے اللہ فرماتے نے درمیانی نماز دی حفاظت کریا کرو دوسریاں نمازاں دی بھی حفاظت کریا کرو خصوصی طور تے نماز عصر دی حفاظت کریا کرو میرے پیغمبر نے فرمایا من ترک صلاۃ العصر فقد حبط عملہ فرمایا جڑا بندہ نماز عصر چھڑ دیندا ہے گویا کہ او سارے عملاں نو برباد کر بیٹھدا ہے او دے سارے عمل برباد ہو جاندے نے جڑے فرض نماز ترک کر دیندے نے مسلمانوں آؤ نہ سارے نمازاں دی حفاظت کریا کریے تے نماز عصر دی بھی حفاظت کریا کریے اللہ دے قرآن دے ایک اور مقام ہے ان الذین آمنوا وعملوا الصالحات واقاموا الصلاۃ وآتوا الزکاۃ لهم اجرهم عند ربهم ولا خوف علیہم ولا هم یحزنون اے گل بڑی سمجھن والی ہے اللہ فرماتے نے او لوگ جڑے ایمان لے آئے
تے نیک عمل کر دینے اگے اللہ کہہ رہے نے فرمایا وَأَقَامُ الصَّلَاةَ ان نماز قائم کر دینے وَآتَوُ الزَّكَاةَ اللہ نے جڑی زکاة فرض کی تیئے وہ زکاة بھی ادا کر دینے اگے فرمایا لَهُمْ أَجْرُهُمْ عِنْدَ رَبِّهِمْ انہاں واسطے انہاں دے رب دے ہاں بڑا بڑا اجر ہے وَلَا خَوْفٌ عَلَيْهِمْ وَلَا هُمْ يَحْزَنُونَ نہ انہاں تے کوئی خوف رہندا ہے تے نہ کوئی انہاں تے غم رہندا ہے نماز پڑھن والے بندے تے کوئی غم رہندا نہیں رہندا کیوں جیڑا بندے نو نماز دا ترجمہ ہوندا ہے نا انہوں نماز دے اندر بڑا سکون ہے تے جنہوں نماز دا ترجمہ نہیں نہ ہوندا او ویسے ہی سجدے رکوع تے کر رہا ہوندا ہے لیکن ایڈی کو نو چس آ رہی ہوندی انہوں ایڈا کو مزہ نماز دی لذت نہیں مل رہی ہوندی اس واسطے مسلمانوں نماز پڑھئے تے نماز دا ترجمہ بھی یاد کریے کرو گے انشاءاللہ نماز بعد ترجمہ انشاءاللہ زبانی یاد کرنا وعدہ کر دیو نا اللہ نے انشاءاللہ نماز دا ترجمہ یاد کریں گے اللہ تعالیٰ توفیق عطا فرمائے میرے پیغمبر علیہ السلام دے صحابی حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ کہندے نے کائنات دے لوگوں میرا جدو دل کردہ میرے نال اللہ گلہ کرے میں قرآن دی تلاوت کریا کردہ میں تلاوت شروع کر دینا وہاں تے جدو میرا دل کردہ ہے میں اللہ نال گلہ کراؤ میں پھر نماز پڑھنا شروع کر دینا بندہ نماز پڑھ دے الحمدللہ رب العالمین ایک کائنات یا ربا اللہ تمام قسم دیا تعریفاں تیرے واسطے نے تو رب العالمین ہے تو سارے جہانہ دا رب ہے اللہ فرماتے نے او میرے فرشتے ہو اے میرے او ہوئی بندے نے نا جنہ دے بارے تسی کہیں دے سو انہاں نو پیدا نہ کرو یہ دنگا کرنگے فساد کرنگے زمین تے جا کے اللہ فرماتے نے حمیدانی عبدی بندہ تے میریاں تعریفاں بیان کر رہا ہے بندہ تے میریاں تعریفاں بیان کردہ ہے اللہ اکبر اللہ اگے بندہ کہندہ ہے الرحمن الرحیم اللہ فرماتے نے میرے فرشتے ہو اے بیکھو نا میرا بندہ اسنا علیہ عبدی میرا بندہ میریاں سناواں بیان کر رہا ہے اگے بندہ کہندہ ہے مالک یوم الدین اے کائنات یا ربا اللہ تو قیامت دے دن دا مالک ہے اللہ تو جزا دے دن دا مالک ہے اللہ رب العالمین کہندے نے میرے فرشتے ہو مجدنی عبدی اے بیکھو نا میرا بندہ میری بزرگی بیان کر رہا ہے آؤ نا نمازاں انج دیاں پڑھئے ساڑھے دلوں سکون مل جائے نمازاں انج دیاں پڑھئے ساڑھے دلوں چین مل جائے نمازاں انج دیاں پڑھئے کہ سانو نماز دے اندر لذت آنا شروع کر دے وے اللہ اکبر اللہ انج دی نماز نہ پڑھئے جیڑی نماز سانو واپس ہی مل جائے سانو کوئی فائدہ نہ دے وے میرے پیغمبر تشریف فرمانے ایک بندہ آیا آگے کہتا ہے السلام علیکم میرے پیغمبر فرماتے نے وعلیکم السلام نماز پڑھ دائے نماز پڑھ کے تے واپس چلائے کہتا ہے السلام علیکم میرے پیغمبر فرماتے نے وعلیکم السلام ارجع فصلی فإنک لم تسلی جا واپس چلا جا تو نماز کوئی نہیں پڑھی دوبارہ نماز پڑھ کے آؤ واپس چلا گیا نماز دوبارہ پڑھ دائے پھر آگے کہندہ ہے السلام علیکم میرے پیغمبر فرماتے نے وعلیکم السلام جا دوبارہ واپس چلا جا تو نماز کوئی نہیں پڑھی دوبارہ نماز پڑھ کے آؤ پھر نماز پڑھ کے آؤندہ ہے تیسری دفعہ پھر آؤندہ ہے میرے پیغمبر نو کہندہ ہے سونے آؤ اے نماز تے منو انج دی ہوئی آؤندی ہے تے تسی جڑی نماز کہہ رہے ہو منو سکھا دیو میرے پیغمبر فرماندے نے
تیرا ہر نماز دے اندر ہر عمل او دے اندر اطمینان ہونا چاہیے، او دے اندر سکون ہونا چاہیے، او دے اندر راحت ہونی چاہیے، او دے اندر جناب چین ہونا چاہیے۔ اے نہیں ہونا چاہیے تو جلدی جلدی قیام کرے، تو جلدی جلدی رکوع کرے، تو جلدی جلدی سجدے کرے، تو جلدی جلدی سلام پھیر دے وے۔ اے ہوئی جی نماز اللہ نو قبول کوئی نہیں ہونی۔ نماز پڑھیا کر، اطمینان نال پڑھیا کر۔ مسلمانوں جڑے لوگ کہندے نے ساڈی زندگی دے اندر سکون نہیں، اج میں انہاں نو مشورہ دواں گا، اج تو بعد نماز سکون نال پڑھنا شروع کر دیو، اللہ تانوں سکون دے دے گا۔ نماز سکون نال پڑھنی شروع کر دیو، اللہ تانوں سکون دے دے گا۔ اللہ اکبر اللہ۔ تے نماز نو اللہ نے ایمان آکھیا ہے، نماز نو اللہ نے ایمان آکھیا ہے۔ مسلمانوں آؤ نا ایمان دا فکر کریے۔ میرے نبی دے صحابہ 17 مہینے بیت الجناب مسجد اقصی دی طرف منہ کر کے نماز پڑھ دے رہے۔ اللہ تعالیٰ نے حکم جاری کیتا، اے میرے نبی تے میرے نبی دے صحابیوں، تسی آج تو بعد بیت اللہ دی طرف منہ کر کے نماز پڑھیا کرو۔ یہودی کہن لگے، اے جڑیاں 17 مہینے تسی نمازاں پڑھ دے رہے ہو مسجد اقصی دی طرف منہ کر کے، اے تے تواڈیاں ضائع ہو گئیاں۔ آسمان تو اللہ نے قرآن نازل فرمایا، وَمَا كَانَ اللَّهُ لِيُضِيعَ ایمانکم۔ اے دنیا کائنات دے لوگو، میں اللہ بڑا قدردانا، میں اللہ بڑا غفورا، میں اللہ بڑا قدردانا، میں اللہ تواڈے ایمان نو ضائع نہیں کرانگا۔ ایمان اللہ نے نماز نو آکھیا ہے۔ نماز دے بارے تے یہودی گلاں کردے سن، تواڈیاں جڑیاں تساں ادھر نو منہ کریاں کر کے پڑھیاں نے ضائع ہو گئیاں۔ اللہ فرماتے نے اللہ تواڈیاں ضائع نہیں کرے گا۔ اللہ اکبر اللہ۔ تے کائنات دے پروردگار نے او جناب نماز دی قبولیت دے اصول بیان فرمائے نے، تے دنیا دی کامیابی دے اصول بیان فرمائے نے۔ 18ویں پارے دیاں پہلیاں ایتاں ترجمے نال پڑھیا جے جا کے، تفسیر نال پڑھیا جے جا کے، تشریح نال پڑھیا جے جا کے، اللہ فرماتے نے قد افلح المؤمنون الذین ہم فی صلاتہم خاشعون والذین ہم عن اللغو معرضون والذین ہم للزکاة فاعلون والذین ہم لفروجہم حافظون الا علی ازواجہم او ما ملکت ایمانہم فإنہم خیر ملومین فمن ابتغى وراء ذلك فأولئك هم العادون والذين هم لأماناتهم وعهدهم راعون والذين هم على صلواتهم يحافظون أولئك هم الوارثون۔ فرمایا او مومن کامیاب ہو گئے۔ اللہ سونیا کیڑے مومن کامیاب ہو گئے؟ فرمایا الذین ہم فی صلاتہم خاشعون، جڑے نمازاں دے اندر خشوع اختیار کر دینے، خضوع اختیار کر دینے۔ فرمایا او لغو گلاں تو اراض کر دینے، اپنی زکاة ادا کر دینے، اپنی شرمگاواں دی حفاظت کر دینے۔ فرمایا او چیز جڑی اللہ نے انہاں دی ملکیت دے اندر رکھ دیتی ہے، فرمایا جیڑا انہاں چیزاں تو علاوہ کوئی ہو راہ لپے گا وہ اپنے آپ نال زیادتی کرے گا، وہ حد کراس کرے گا۔ اگے اللہ فرما رہے نے اللہ نے نماز تو ہی گل شروع کی تھی ہے کہ اللہ پھر نماز تے لے آکے مکارے نے والذین ہم لاماناتہم وعہدہم راعون، وہ لوگ جڑی امانتاں دی حفاظت کرن والے، وعدیاں دی پاسداری کرن والے، وہ لوگ کامیاب نے۔ اگے فرمایا والذین
والذین علی صلواتہم یحافظون جڑے لوگ اپنی نمازاں دی حفاظت کرن والے نے فرمایا اولئک ہم الوارثون اللہ تعالیٰ انہاں لوکاں نو اپنی جنت الفردوس دا وارث بنا دے گا اللہ انہاں نو اپنی جنت الفردوس دا وارث بنا دے گا مسلمانوں آؤ نا جنت الفردوس اللہ کو لے لئیے اللہ دی جنت الفردوس دے وارث بن جائیے لیکن نمازاں دی حفاظت کرانگے تے تاں بنانگے اللہ اکبر اللہ تے دنیا دے اندر جڑا کوئی دکھی ہے میں اگے بھی کہے اور نماز پڑھے تے اللہ دکھ دور کرے میرے پیغمبر علیہ السلام انجی کی دائے تے اللہ بھی کہہ رہے نے وَاسْتَعِينُوا بِالصَّبْرِ وَالصَّلَاةِ وَإِنَّهَا لَكَبِيرَةٌ إِلَّا عَلَى الْخَاشِعِينَ فرمایا کائنات دے لوگوں اللہ کل مدد لیا کرو نماز پڑھ کے لیا کرو تے صبر کر کے لیا کرو تے اے جڑی نماز ہے نا اللہ نے دیکھو کہ وضاحت فرما دیتی ہے فرمایا وَإِنَّهَا لَكَبِيرَةٌ إِلَّا عَلَى الْخَاشِعِينَ اے مومنہ دے اتے پاری نہیں اے اللہ کو ڈرن والیاں دے اتے پاری نہیں اے اللہ دا تقوی اختیار کرن والیاں دے اتے اے پاری نہیں اے انہاں لوگاں واسطے فرمایا وَإِنَّهَا لَكَبِيرَةٌ اے بڑے بڑا کام ہے اے بڑا مشکل کام ہے إِلَّا عَلَى الْخَاشِعِينَ مشکل دے وقت صبر کرنا تے صبر کر کے نماز پڑھ کے اللہ کو مدد منگنا فرمایا جڑے اللہ کو لوگ ڈر دینے انہاں واسطے اے بڑی آسان ہے اللہ دے قرآن دے ایک اور مقام فرمایا یا ایوہ الذین آمنوا استعینوا بالصبر والصلاة ان اللہ مع الصابرین فرمایا اے ایمان والو میں اللہ کو مدد لے لو اللہ کیویں لئیے فرمایا صبر کر کے تے نماز پڑھ کے اللہ اکبر اللہ او نہ ہن چند حدیثاں بھی بیان کراؤ میرے پیغمبر دا صحابی حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے سونیا ای العمل افضل سب تو بہترین عمل کیڑا ہے سب تو افضل عمل کیڑا ہے میرے پیغمبر نے فرمایا الصلاۃ لوقتها نماز نو او دے وقت دے اتے ادا کرنا اے سب تو افضل عمل ہے نماز نو دے وقت دے اندر ادا کرنا سب تو افضل عمل ہے نبی پاک دے صحابی حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے مثل الصلوات الخمسی پنجان نمازہ دی مثال نبی پاک علیہ السلام نے انج دیتی ہے آقا فرماتے نے پنجان نمازہ دی مثال انج تو اڈے کر دے سامنے ہو ایک نہر گزر دی ہوئے صاف تے شفاف تسی اس نہر دے اندر ایک دن تے رات دے اندر 5 دفعہ غسل کرو 5 دفعہ نہاؤ فرمایا ایب کی من دارانی کیا توڑے جسم دیتے محل کچھ ایل باقی روے گی میرے پیغمبر صحابہ رضا کر دینے سونیا نہیں روے گی آقا فرمان دینے اے ہوئی مثال نماز دیئے جیڑا بندہ 5 وقت دی نماز ادا کر دائے اللہ انہوں گناہاں تو پاک کر دیندہ ہے اللہ انہوں گناہاں تو پاک کر دیندہ ہے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے الصلوات الخمس والجمعۃ الى الجمعہ ورمضان الى رمضان مکفرات بینہن فرمایا ایک نماز تو لے کے دوسری نماز تک اے نماز دوسری نماز تک دے گناہاں دا کفارہ بن جاندی ہے فرمایا ایک جمعے تو لے کے دوسرے جمعے تک ایک جمعہ جناب
پورے ہفتے دے گناہاں دا کفارہ بن جاندا ہے ایویں رمضان دی گل ہے جڑے رمضان دی قدر کر دے نے اللہ انہاں واسطے پورے سال دے گناہاں نو رمضان نو اللہ کفارہ بنا دیندا ہے اللہ رمضان نو انہاں دے پورے سال دے گناہاں واسطے کفارہ بنا دیندا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ نو بیان کر دینے کائنات دے لوگوں من کانا حافظہ علیہا نماز دا تذکرہ کر دیا ہویا نبی پاک نے فرمایا جیڑا انہا نمازاں دی حفاظت کرے گا کانت لہو نورن اے دے واسطے کل قیامت والے دن نماز نور بن جائے گی و برہانن دلیل بن جائے گی و نجاتن نجات بن جائے گی اللہ اکبر اللہ جڑا بندہ نماز دی حفاظت نہیں کرے گا وَمَن لَّمْ يُحَافِظْ عَلَيْهَا لَمْ يَكُنْ لَهُ نُورٌ وَلَا بُرْهَانٌ وَلَا نِجَاتٌ او دے واسطے دلیل بھی نہیں بنے گی او دے واسطے جناب نجات بھی نہیں بنے گی او دے واسطے نور بھی نہیں بنے گی تے اے بندہ کانا مع فرعون و حامان و قارون و ابی بن خلف میرے پیغمبر نے فرمایا اے بندہ ایک قارون دے نال ہوئے گا حامان دے نال ہوئے گا فرعون دے نال ہوئے گا ابی بن خلف دے نال ہوئے گا مسلمانوں آؤ آج ہی طے کریے اساں صدیق دے نال جانا ہے یا فرعون نال جانا ہے اسی فاروق نال جانا ہے یا حامان نال جانا ہے اسی عثمان غنی نال جانا ہے یا قارون نال جانا ہے اسی علی حیدر کرار نال جانا ہے یا ابی بن خلف نال جانا ہے آج ہی طے کر لئیے تاکہ ساڑھے واسطے آسان ہو جائے ساڑھے واسطے جناب رستے آسان ہو جان اللہ اکبر اللہ میرے پیغمبر علیہ السلام دی ایک اور حدیث سماعت فرمانا میرے پیغمبر دے صحابی کعب سلمی رضی اللہ تعالیٰ نو بیان کر دینے میں اپنے پیغمبر نو برتن دیتا وضو بنان واسطے آقا فرماتے نے سل اے کعب سلمی مانگ جو مانگنا چاہنا ہے حضرت کعب کہندے نے اللہ دے سونے پیغمبر انی اسانو کا میرا پاکا کا فی الجنہ میں توڑا جنت دے اندر ساتھ لینا چاہنا میرے پیغمبر نے فرمایا فَآ انی بکسرت سجود پھر میری سجدیاں دے نال مدد کر سجدے تے نماز دے اندر ہی نینا نمازاں زیادہ پڑھیا کر نفل و نوافل زیادہ کریا کر اللہ رب العالمین تینو کل قیامت دا دن ہوئے گا جنت بھی دے گا تے جنت دے اندر میرا ساتھ بھی عطا کر دے گا اللہ جنت بھی دے گا جنت دے اندر میرا ساتھ بھی مل جائے گا اللہ اکبر اللہ ایک دوست گل سنا دینے سعودی عرب دے اندر کہندے نے ایک ساڑھے دوست نے وہ جناب سانو ایک وقت انجدہ ہوندہ ہے وہ نماز دا بڑا اہتمام کروان دینے اٹھان دینے بڑا زور لان دینے لیکن تھوڑے جے دن گزر دینے دے پورا مہینہ نماز پڑھ دیں کوئی نہیں اسی اٹھان دے تھک جانے نماز نہیں پڑھ دے کہندے نے وجہ کی ہے وجہ ایوے کہ او جناب او دوست کہنے لگے وجہ کی ہے مولانا صاحب کہندے نے وجہ ایوے کہ او بندہ نماز پڑھ دا ہے لیکن نماز محبت نہ نہیں پڑھ دا دلوں ہو کے نہیں پڑھ دا او کہندے دا کوئی حل بھی ہے وے او کہنے لگے دا حل ہے وے فرض دے نال سنتا پڑھیا کرو سنتا دے نال نفل پڑھیا کرو تے سنتا پڑھیا کرو جدو بندہ نفل تے سنتا دی حفاظت کرے گا ایٹومیٹک بندہ اپنی فرض نماز دی حفاظت کرے گا وہ کہنے لگا مولانا بالکل تسی صحیح کہہ رہے ہو وہ بندہ جدو نماز پڑھ دائے فرض ہی پڑھ دائے نفل پڑھ دے کوئی نہیں اس واسطے مسلمانوں نفل نوافل دا بھی اہتمام کریا کرو اللہ اکبر ایک اور دوست کہندے نے ایک صحافی جناب بڑے سونے لکھاری نے بڑا سونا لکھ دینے تے کہندے نے میرے دل دے اندر چاہت پیدا ہوئی میں
انو جا کے ملا تے صحیح نا ایک ایڈیاں سونیاں گلاں لکھ دائے ان دن مودے کو ملاقات دا ٹائم لے آؤ او بندے نے رمضان دی فضیلت دے حوالے نال بڑیاں چنگیاں گلاں لکھیاں نے ان دن میں دروازہ کھولیا او بندہ رمضان دی فضیلت لکھ رہا ہے تے نال سگرٹ پی رہا ہے ان دن میں اومی دروازہ بند کر کے واپس آ گیا گلاں کرنا آسان ہے لکھنا آسان ہے عمل کرنا بڑا مشکل ہے مسلمانوں آؤ نا اج ارادہ کریے مال کا اللہ کو دعا بھی کریے اج رمضان دیاں کڑیاں باقی نے اللہ سانو ساری زندگی 5 وقت با جماعت پکا تے سچا نمازی بنا دے اچھی کہہ دیو آمین محبت نال سارے کہو آمین اللہ سانو 5 وقت دا پکا سچا نمازی بنا دے اللہ اکبر اللہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اور حدیث بیان کیتی ہے حضرت ابو ہریرہ حدیث دے راوی نے فرمایا نبی پاک نے فرمایا من تطہرا فی بیتہ جڑا بندہ اپنے گھر دے اندر وضو بناندا ہے پاکی حاصل کردا ہے ثم مشى الی بیت من بیوت اللہ پھر اللہ دے گھر دے اندر کسے گھر دے اندر چلدا چلدا آ جاندا ہے اللہ نو ایڈا چنگا لگدا ہے نبی پاک علیہ السلام نے فرمایا اے بندہ آ کے فرض نماز پڑھدا ہے اللہ اے جڑے قدم چل کے آیا ہے ایک قدم دے بدلے اللہ گناہ ختم کردا ہے دوسرے قدم دے بدلے اللہ درجات بلند کر دیندا ہے اے بندے نے 2 قدم پٹے نے ایک قدم دے بدلے اللہ تعالیٰ نے دے گناہ معاف کر دیتے دوسرے قدم دے بدلے اللہ تعالیٰ نے دے درجے بلند کر دیتے مسلمانوں آؤ میری نصیحت اے کہ نماز رمضان دے اندر بھی فرض ہے نماز رمضان تو بعد بھی فرض ہے نماز رمضان دے اندر بھی فرض ہے نماز رمضان تو بعد بھی فرض ہے اللہ اکبر اللہ ایک روز مومنوں تمہیں مرنا ضرور ہے پڑھتے رہو نماز یہ قول رسول ہے پڑھتے رہو نماز یہ قول رسول ہے پڑھتے رہو نماز تو چہرے پہ نور ہے پڑھتے نہیں نماز تو اپنا قصور ہے جس روز تخت پہ بیٹھے گا کبریا اس وقت کیا کرو گی تمہیں آئے گی حیا مارے شرم کہ تم سر کو جھکاؤ گے جنت تو کیا ملے گی جہنم میں جاؤ گے ایک روز مومنوں تمہیں مرنا ضرور ہے پڑھتے رہو نماز یہ قول رسول ہے وَأَقِیمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّکَاةَ وَارْکَعُوا مَعَ الرَّاکِعِینَ اللہ سونیا اسی تیرے بڑے گناہگار خطا کار بندے ہیں مالکہ اسی تہ دل نہ تیرے کی گزارش کرنے ہیں دعا کرنے اللہ سانو شیطان دے وسوسے تو محفوظ فرما اللہ سانو شیطان دے شر تو محفوظ فرما اللہ سانو ہمیشہ اپنے سامنے جھکن والا بنا مالکہ سانو اپنے لئے سچی محبت کرن دی توفیق عطا فرما وآخر دعوانا الحمدللہ رب العالمین